پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پورے مقبوضہ جموں کشمیر وچ عید الفطر مذہبی عقیدت و احترام اور اس عزم دی تجدید دے نال منائی جا رہی ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت تے ناجائز اور غاصبانہ قبضے دے خاتمے تک عظیم اور لازوال جدوجہد ہر صورت وچ جاری رہسی، جس وچ 5.25 لاکھ کشمیری اپنی جاناں دا نذرانہ پیش کر گئے ہیں، جبکہ اج بھی مقبوضہ جموں کشمیر وچ قربانیاں دا اس سلسلہ جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر دے مختلف شہراں اور قصباں وچ نماز عید الفطر دے جدر سینکڑا بڑے اور چھوٹے اجتماعات منعقد ہوئے ہیں، جنہاں وچ لکھاں فرزندان اسلام سن شرکت کیتی۔ نماز عید دے روح پرور اجتماعات وچ امت مسلمہ دی سرخروئی، مقبوضہ جموں کشمیر اور قبلہ اول دی برہمن اور صہیونی سامراج دے پنجہ استبداد دے آزادی دے واسطے خصوصی دعاواں بھی منگیاں گئیاں۔ اس دے نال قابض بھارتی انتظامیہ سن کشمیری مسلمانوں کو سری نگر دے مرکزی عیدگاہ اور جامع مسجد وچ عید الفطر دی نماز ادا کرن دے محروم رکھیا، جس دے اوتے سری نگر دے شہریاں سن سخت رد عمل دا اظہار کیتا۔ قابض بھارتی انتظامیہ یک طرفہ عیدگاہ اور جامع مسجد سری نگر وچ کشمیری مسلمانوں کو نماز عید ادا کرن دے روکن دا اے ناپاک عمل 2019 تھی جاری ہے۔ مقبوضہ علاقے وچ عید دی خوشیاں بی جے پی دی ہندوتوا حکومت دی طرف تے لائی گئی سخت پابندیاں دی وجہ دے متاثر ہوئی ہیں۔ غیر کشمیری فرقہ پرست لیفٹیننٹ گورنر منوج سینہ دی سربراہی وچ بی جے پی حکومت سن سری نگر دی تاریخی جامع مسجد اور عیدگاہ وچ عید دی نماز دے اوتے پابندی لا رکھی اسی، اور کشمیری وحشیانہ بھارتی فوجی قبضے وچ ایک اور عید اسی حالت وچ منا رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے اوتے کئی سالاں دے غیر قانونی بھارتی قبضے سن کشمیری عوام دے تمام تقریبات کو انہاں دی غیر متزلزل مزاحمتی علامت وچ بٹا کے دا ہے۔ عید الفطر دے موقع دے اوتے بھی مقبوضہ جموں کشمیر وچ بھارت دا جبر گھٹ ہون دے بجائے اور زیادہ بدیا ہے۔ کشمیری عوام دے واسطے عید دا پیغام ہے کہ بھارتی غلامی تے آزادی تک جدوجہد جاری رکھی جا سی۔ کشمیر دے رہنے والےاں دی حقیقی عید اس دیہاڑے ہو سی جد او بھارتی غلامی دے زنجیراں دے آزاد ہو سن۔